قال الله تبارك وتعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم يوم القيامة ولا فخر. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا. یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا. تو ہی جانتا ہے دل ہے دیوانہ مصطفیٰ کا. کیا یاریاں ہیں یاروں دو یاریاں تو دیکھو. کیا یاریاں ہیں یاروں دو یاریاں تو دیکھو. ایک یار ہے خدا کا دوجا یار مصطفیٰ کا. ایک یار ہے خدا کا دوجا یار مصطفیٰ کا. یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا. تو ہی جانتا ہے دل ہے دیوانہ مصطفیٰ کا. یا رب ہمیں کرا دے. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر. انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولے کل میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ
جتنا بھی شکر ادا کریے تھوڑے. جس رب العالمین نے سانو سارے انو پر وقت اپنی پاک اور برکت والی گھر اندر جمع فرمایا ہے. قبولیت دے اوقات نے اللہ کو دعا کرو اللہ سدا سارے دا پر وقت اپنے گھر اندر جمع ہونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لے. الحمدللہ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان پاک اور آپ دے مقام پاک دے حوالے نال موضوعات دا سلسلہ جاری ہے. ولادت مصطفیٰ، برکات مصطفیٰ، وفات مصطفیٰ. انشاءاللہ میں کوشش کراں گا فکر مصطفیٰ، ذکر مصطفیٰ، اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے حوالے نال اخلاق مصطفیٰ. انشاءاللہ خطبات جمعہ دے اندر بیان کریے. اللہ کو دعائے اللہ مینوں قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے پھر سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. نبی محترم دی شان پاک نو جدوں بھی بیان کرنا ہے احتیاط دا دامن نہیں چھڈنا. بڑا حساس معاملہ ہے نبی پاک دی ذات دا. رب العالمین اپنے نبی دے گستاخ نو معاف نہیں کرتا. اللہ دے نبی دی شان جدوں بھی بیان کرنی ہے قرآن پڑھنا ہے، نبی پاک دا فرمان پڑھنا ہے. جدوں ادھر ادھر جھاتی مارو گے یا شان ودا بیٹھو گے یا کٹا بیٹھو گے. اللہ دے نبی فرماندے نے صحابہ مینو یہودیاں تے عیسائیاں دی طرح جویں انہوں نے اپنے نبی دی شان اندر غلب کر کے عزیر نو اللہ دا بیٹا آکھیا، عیسائیاں نے عیسیٰ نو اللہ دا بیٹا آکھیا، میری شان اندر غلب کر کے کتے اللہ دا شریک نہ بنا دینا. لعنت ہوے یہود و نصارا تے. اے نبی پاک دی زندگی دے آخری الفاظ نے فرمایا لعن اللہ الیہود والنصارا. اللہ دی لعنت یہودیاں عیسائیاں تے انہوں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. میری امت دے لوگوں میری قبر نو میلہ گاہ نہ بنانا، عید گاہ نہ بنانا، سجدہ گاہ نہ بنانا. نبی محترم دی شان کٹان والا بھی جہنمی اور قرآن و حدیث دی روشنی چ میرے مصطفیٰ دی شان ودان والا کولوں وہ بھی جہنمی. کیوں؟ کٹان والے دی تے سمجھ آندی ہے بھی جہنم چ جائے گا، ودان والا جہنم اندر کیوں جائے گا؟ اللہ نے میرے نبی نو جیڑی شان اور مقام عطا کیتا ہے، انج کہہ لو اللہ نے جیڑی اعزاز والی کرسی میرے نبی نو دتی ہے اس تو اگے ہن رب العالمین دی کرسی ہے. اللہ دی ذات دا مقام ہے، اللہ دی ذات دی عزت شان ہے، مرتبہ ہے. نبی پاک نو آپ دی شان تو تھوڑا جہا ودھان دی کوشش کرو گے اللہ نال ملا دیو گے. یہی وجہ ساتھیاں نے غلب کیتا. کسی نے آخیا اللہ جڑیاں تو مدینے والے نو شاناں دتیاں نے تھوڑیاں نے، اسی ویخ کی کرنے ہاں. کسی نے آپ نو مختار کل کہہ دیتا، کسی نے آپ نو عالم الغیب کہہ دیتا، کسی نے آپ نو نور امی نور اللہ کہہ دیتا. میں ممبر رسول تے کھلوتا، قرآن پاک میرے سامنے، اللہ دی قسم نبی پاک نو عالم الغیب کہنا آپ دی توہین ہے. نبی پاک نو مختار کل کہنا آپ دی توہین ہے. انشاءاللہ علم غیب تے جدو جمعہ پڑھاواں گے
آپ احباب نو دلائل نہ سمجھاواں گی کہ عالم الغیب ذات تے اچھی بولو صرف ایک چھوٹی جی مثال، اللہ دے نبی کریم نے 70 صحابہ بحر معونہ دی طرف روانہ کیتے، 70 صحابہ تے وہ قرآن دے قاری، قرآن دے حافظ، دین دے عالم، انہاں 17 نو ذبح کر دیتا گیا، کٹ دیتا گیا۔ میرے نبی اگر غیب جان دے سن تے جان بوجھ کے اپنے یاراں نو مروایا ہے۔ اتنی بڑی تہمت لگان تو پہلے بندہ زمین دے اندر دھنس کیوں نہیں جاندا؟ جڑی شان اللہ نے دیتی وہ تھوڑی نہیں۔ اج میں تواڈے سامنے انشاءاللہ صحیح روایات، مستند روایات، نبی پاک دے جسم پاک دیاں برکتاں بیان کرنیاں نے۔ اللہ کو دعائے اللہ کریم مینوں قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کرن دی تے سانو سارے نو اپنے نبی نال انج پیار کرن دی توفیق عطا فرمائے جویں رب العالمین نے پیار کرن دا حکم دیتا ہے۔ حضرت محمد رسول اللہ، سارے پڑھو گوڈے چھڈو تے پڑھو صلی اللہ ہو۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ فرماندے نے میرا سونیا اسی تانوں نبی بنا کے بھیجے، مبشر بنا کے بھیجے، خوشخبریاں دین والا نذیر بنا کے بھیجے، ڈران والا اللہ فرماندے نے سراج منیر بنا کے بھیجے، داعیا الی اللہ بنا کے بھیجے۔ سراج منیر دا معنی کیا ہے؟ مسلمانوں، دنیا دا سورج، دنیا دے سورج نو بھی سراج کہندے نے۔ اللہ اکبر، اللہ جدوں چمک دے دن ویلے روشنی کر دیندے۔ اللہ اکبر، اللہ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ نے سراج منیر بنایا۔ پر میں قربان جاواں اپنے نبی دی شان تو، قربان جاواں اپنے نبی دے مقام تو، قربان جاواں اپنے نبی پاک علیہ السلام دی عزت تو، قربان جاواں اپنے نبی پاک دی رفعت تو، قربان جاواں اپنے نبی پاک دی بلندی تے مرتبے تو، قربان جاواں۔ توجہ میرے وال، اللہ دنیا دا سورج دن والے چڑھ دے، دن والے چڑھ دے، اللہ روشنی کر دے، لوکاں نو فائدہ پہنچ دے۔ پر مسلمانوں، میرے نبی کریم دا سورج اللہ دی قسم دنے بھی فائدہ دیندے، رات نو بھی فائدہ دیندے۔ اللہ اکبر، اللہ میرے نبی دے سورج دیاں کرنا اللہ ابو بکر تے پیاں اللہ نے صدیق بنایا۔ میرے نبی دے سورج دیاں کرنا نبی دے عمر تے پیاں اللہ نے فاروق اعظم بنایا۔ میرے نبی دے سورج دیاں کرنا عثمان غنی تے پیاں اللہ شرم و حیا دا پیکر بنایا۔ میرے نبی دا دورہ دماد بنایا۔ او مسلمانوں، میرے نبی دے سورج دیاں کرنا حضرت علی تے پیاں اللہ نے شیر خدا بنایا، اللہ نے نبی دا ویر بنایا۔ میرے نبی دے سورج دیاں کرنا حسنین کریمین تے پیاں اللہ نے جنت دے نوجواناں دا سردار بنایا۔ میرے نبی دے سورج دیاں کرنا اما خدیجہ تے پیاں اللہ نے مومنہ دی ماں بنایا۔ میری عائشہ تے پیاں اللہ نے مومنہ دی ماں بنایا۔ نبی دی حفصہ تے پیاں اللہ نے مومنہ دی ماں بنایا۔ میرے نبی
کریم دے سورج دیاں کرنا سیدہ فاطمہ رضی اللہ تعالی پڑھیا کرو رضی اللہ تعالی عنہا تے پیاں اللہ نے جنت دیاں نوجوان عورتاں دا سردار بنایا او مسلمانوں میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سورج دیاں کرنا کالے جے رنگ دے حبشی بلال تے پیاں ٹردا زمین تے پر ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے آگے ذرا غور کیجئے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین اے اللہ دے سونے پیغمبر جی اسی تانوں رحمت للعالمین بنائے صرف انساناں واسطے رحمت نہیں بنایا صرف جناں واسطے رحمت نہیں بنایا صرف فرشتیاں واسطے رحمت نہیں بنایا اللہ نے درندیاں واسطے بھی رحمت بنائے پرندیاں واسطے بھی رحمت بنائے سمندر دی مخلوق واسطے بھی رحمت بنائے جنگلاں دی مخلوق واسطے بھی رحمت بنائے آسماناں دی مخلوق واسطے بھی رحمت بنائے اللہ فرماندے نے صرف اس دنیا واسطے رحمت نہیں جویں الحمدللہ رب العالمین جویں میں تمام جہاناں واسطے رب ہاں ایویں تسی تمام جہاناں واسطے رحمت للعالمین ہو او مسلمانوں کدی اپنے نبی دی رحمت تے غور کیتا جے اپنے نبی دی شان تے غور کیتا جے اپنے نبی دے مقام تے غور کیتا جے پچھلیاں امتاں وال نظر مارو گے اللہ دی قسم ایک ایک گناہ دی وجہ تو قوم جھوٹ بول دی عذاب آ گیا قوم ناپ تول چ کمی کر دی عذاب آ گیا قوم لواطت کر دی عذاب آ گیا قوم رب دی نافرمانی کرے عذاب آ گیا کتے قوم نوح تے عذاب آ گیا کتے حضرت یونس علیہ السلام دی قوم تو عذاب آ کے واپس چل گیا نکے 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 گناہاں دی وجہ تو اللہ نے عذاب نازل کر دیتے او مسلمانوں میں اپنے نبی پاک دی شان تو قربان جاواں نبی دے مقام تو قربان جاواں اپنے نبی دیاں دعاواں تو قربان جاواں اے میرے نبی دی رحمت نبی دی امت دے اندر ہر گناہ پایا جاندا ہے کوئی جھوٹ بیاں بول دے کوئی ناپ تول اندر کمی پیاں کر دے کوئی زناکاریاں پیاں کر دے کوئی بدکاریاں پیاں کر دے کوئی ریاکاریاں پیاں کر دے کوئی اللہ تے اندے نبی دیاں نافرمانیاں پیاں کر دے پر مسلمانوں میرے نبی دی رحمت میرے نبی دی رحمت میرے نبی دی دعائیں اللہ نے ساڈے چہریاں نو نہیں بگاڑیا اللہ نے سانو زمین دے اندر نہیں دھنسایا اللہ نے پتھراں دی برسات نہیں کی تھی وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی جب تک دنیا پہ رہے نے اللہ اکبر اللہ رحمت دا مجسمہ بن کے رہے نے رب دی جنت اندر گئے نے رحمت دا مجسمہ بن کے گئے نے آگے ذرا غور کیجئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جسم پاک دیاں برکتاں اللہ دا واسطہ جے پوری توجہ نال سنیو تے سن کے اگے بھی سنانا انشاءاللہ او بولو الیکشنہ دی کمپین چل دی ہوئے نا الیکشنہ دی کمپین تے اسی اپنے ایم این اے ایم پی اے واسطے بڑی محنت کرنے ہاں لوکاں دے بوئے کھڑکا کھڑکا کے یار ووٹ انہوں دینا جے بڑا چنگا بندہ ہے گلی بھی پچھلی واری انہیں بنائی سی بڑے کام کردا ہے اے گیس دی سہولت بھی یہ لے کے آیا ہے تریفاں دے پل تے جھوٹیاں تریفاں دنیا داری پیچھے تے اپنے پیر دیاں سچیاں تریفاں کرنیاں نے کرو گے انشاءاللہ نبی پاک فرماندے نے میں دعا کرنا اس بندے واسطے اللہ ان دا چہرہ دنیا آخرت اندر ترو تازہ روشن فرما جڑا میری ایک حدیث نو سنے تے سن کے اگے پہنچا دے پہنچاؤ گے نا انشاءاللہ یہ صرف مولویاں دا کام نہیں تہاڈا بھی کام ہے کیوں اللہ نے جویں نبی نو نبیاں دا سردار بنایا ہے ایویں نبی پاک دی امت نو امتاں دا سردار بنایا ہے کنتم خیرا امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر امتاں دی سردار وجہ سونے بڑے ہاں
امیر بنے ہاں نیک بنے ہاں نہیں، وجہ اے وے اسی لوکاں نو نیکی دا حکم دینے ہاں تے برائی تو روکنے ہاں. کیوں جی انجی کرنے ہاں یا نیکی تو روکنے ہاں تے برائی دا حکم دینے ہاں؟ اور جڑا نبی دا امتی ڈیلی سٹیٹس تے گانا یا فلم دا سین لگاندے، کسے فحشا یا بدکارہ عورت دی تصویر لگاندے، جڑا فیس بک تے گندے گانے تے گندیاں فلماں شیئر کردا ہے، اور نیکی پھیلا رہے ہیں یا بدی پھیلا رہے ہیں؟ اللہ دا قرآن کہندے ملعون نے لعنت دے مستحق نے وہ لوگ جڑے لوگاں دے اندر فحاشی پھیلاندے نے. نوجوانوں اپنی انگلاں دا استعمال دھیان نال کریو. ایک لائک تے ایک شیئر کتے جہنم اندر لے جان دا سبب نہ بن جائے. کام بڑا سوکھا ہے. واٹس ایپ تے گندیاں ویڈیوز اور گندیاں تصویراں دوستاں نو شیئر کر کے شیطان نو راضی کرنے ہاں، رحمان نو ناراض کرنے ہاں. ایک تے ڈیٹا محفوظ کرنے والے اسرائیل چ بیٹھے نے تے دوجا ڈیٹا محفوظ کرنے والے اے تیرے موڈیاں تے بیٹھے نے. قیامت والے دن اگر اس حالت اندر پیش ہویا، گندیاں تصویراں گندیاں ویڈیوز گندے گانے لوکاں نو شیئر کردا ہیں جی، پھر لاکھ بھی اس قسم دا ہے کہ عام بندہ ویکھ کے پریشان ہو جاندا ہے بھی ایڈا خطرناک لاکھ انہیں لایا کیوں ہے، انہیں موبائل نو ایڈا اوکھا لاکھ لایا کیوں ہے؟ تیرے مرن تو بعد تیرا لاکھ کسے نو یاد نہیں رہنا. یہ موبائل قیامت والے دن پھر فرشتے ہی کھول کے اللہ دے سامنے کرن گے. نبی دا امتی نیکی پھیلاندا ہے تے برائی نو، او بولو برائی نو، تے آپاں کوئی نیکی دا کام ہوئے تے انہوں روکن دی کوشش کرنے ہاں. جلسہ جلوس نبی کریم دے ذکر دیاں محفلاں روکن دی کوشش کرنے ہاں. اللہ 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 میں قربان جاواں، ذرا غور کیجئے. میں اپنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جسم پاک دیاں برکتاں بیان کراں. میرے نبی پاک علیہ السلام دے والاں دیاں برکتاں، والاں دیاں برکتاں، میرے نبی دے پسینہ پاک دیاں برکتاں، میرے نبی پاک علیہ السلام دی اللہ اکبر اللہ لوابے پاک آپ دے تھوک مبارک دیاں برکتاں، میرے نبی دے ہتھاں دیاں برکتاں، میرے نبی دے جسم پاک اندروں، میرے نبی دے پیراں دیاں برکتاں. توجہ میرے وال کریو. آئیے نبی پاک دے والاں تو گل شروع کریے. او مسلمانوں، گھراں دے اندر سالن روٹی دے اندر اپنا وال گر جائے، گھر والی دا وال گر جائے، کسی بچے دا وال گر جائے، روٹی ضائع کر دینے آ، سالن ضائع کر دینے آ. کیوں؟ سنیا یار سیاںیاں بندیاں کولوں انہاں والاں دے اندر بڑے جراثیم ہوندے نے، بڑیاں بیماریاں ہوندیاں نے. اے وال میدے دے اندر جا کے ہضم نہیں ہوندے، بیماری دا سبب بندے نے. روٹی گوٹھے تے سوٹانے آ، پاویں بیگم دا وال ڈگاوے، پاواں روٹی کھاندیاں اپنا وال ڈگ پوے. او مسلمانوں، تیرے تے میرے والاں دے اندر بیماریاں، تیرے تے میرے والاں دے اندر نجاستاں، پر میں قربان جاواں آمینہ دے لال دے والاں تو قربان جاواں. حضرت ام سلمہ مومنہ دی ماں، بولو مومنہ دی، جنہ دی ماں زبان ہلانی ہے سر نہیں، مومنہ دی. اوے مومنہ دی تے صرف مومنہ دی ماں ام سلمہ فرماندیاں نے، اوے لوکو میرے کولوں نبی پاک دیاں زلفاں دے چند وال مبارک نے. اے انہاں لوکاں واسطے خاص کر کے جڑے کہندے نے اے بھابی تے نبی نو بڑے بھرا دے برابر سمجھدے نے، اے بھابی تے نبی پاک علیہ السلام دے گستاخ نے. اے کہندے نے نماز اندر نبی دا خیال آ جائے تے نماز ٹوٹ جاندی ہے. کیڑا لعنتی کہندا ہے، کیڑا بے ایمان کہندا ہے جڑا جہنم دا خنزیر ہے، جدا کیتا ہے کہ نبی دا خیال نماز اندر آوے تے نماز ٹوٹ جاندی ہے. او مسلمانوں، رب کائنات دی قسم ہے، اللہ دی زمین تے اہل الحدیث دا عقیدہ ہے، وہابیاں دا عقیدہ ہے تے صرف وہابیاں دا عقیدہ ہے. جڑے مولوی پیٹ پیچھے تہمتاں لاندے نے ساڈے تے، انہاں دے نزدیک درود پڑھ لو پھر بھی ٹھیک ہے، نہ پڑھو تے پھر بھی ٹھیک ہے، پر ساڈا عقیدہ ہے اوے جس نماز اندر نبی دا ذکر نہیں آندا، نبی دی آل دا ذکر نہیں آندا، نبی تے درود نہیں پڑھیا جاندا، اللہ او نماز قبول
قبول نہیں کردا، جس دعا دے اندر میرے مصطفیٰ دا ذکر نہیں آندا اللہ اللہ دعا قبول نہیں کردا۔ اے پرانیاں گلاں نے، پرانیاں شعور دا دور ہے، ہر بندے نو پتہ ہے نبی نال پیار کون کر دے، نبی دی نافرمانی کون کر دے، عشق دے جھوٹے دعوے کر کے کہ ایک تے میرے نبی دا نام لے کے چھری کون چلاندا ہے۔ حضرت علی دی غیرت تو قربان جاواں، میرے نبی نے صلح حدیبیہ دے موقع تے حضرت علی نو آکھیا علی چل رسول اللہ دا لفظ مٹا دے، فرمایا سونیا میرے ماں باپ قربان جاون میریاں غیرتاں گوارا نہیں کردیاں، میں تواڈے نام نو اپنے ہتھاں نال مٹا دیواں۔ اج کیک تے نبی دا نام لکھیا جاندا ہے، قرآنی آیات لکھیاں جاندیاں نے، اپنے ہتھاں نال چھری چلا دتی جاندی ہے۔ اس تو بڑی بدبختی تے غور کریو، اے گلاں میں ضروری سمجھنا وا کیونکہ 12 ربیع الاول بالکل قریب آ گیا ہے۔ اوے شیطان نے انی مت مار دیتی ہے، چینا والیاں نے انی مت مار دیتی ہے، نبی پاک دے جوتا مبارک دے اندر آپ دا نام لکھے ہے، اللہ دا نام لکھے ہے، قرآن دی آیتاں لکھیاں نے۔ اوے لاہوریو نبی پاک دے نالین، نبی پاک دا جوتا ساڈے سر دا تاج، اچھی بولو ساڈے سر دا، جندے سر دا تاج صرف وہ بولے ساڈے سر دا تاج، پر نبی پاک واسطے تے جُتی ہے، میرے نبی دا نام دی جُتی دے اندر لکھیا جاندا ہے، لکھیا جاندا ہے، لکھیا جاندا ہے کہ نہیں لکھیا جاندا کہ ایک تے نبی دا نالین بنا کے بلکہ ہن تے چینا والیاں نے چڑیاں کر دتیاں نے، اُتے نبی دی جُتی بنی ہوئی ہے، ایک پاسے اللہ دا نام لکھیا ہے، ایک پاسے نبی دا نام لکھیا ہے۔ اوے لوکو انہاں بے ایماناں نو تے اللہ دی عزت دا نہیں پتا، انہاں نو تے نبی دی عزت دا نہیں پتا، تسی تے نبی دا کلمہ پڑھے، تسی تے رب نو رب من دے ہو، اللہ دی ذات دا اقرار کر دے ہو، پھر ایڈیاں وڈیاں گستاخیاں کرن لگیاں، تواڈے پیر کیوں نہیں کمبدے، تواڈے ہاتھ کیوں نہیں کمبدے؟ محلے دے اندر کوئی غیرت مند بندہ روکدا نہیں، بیت اللہ دا ماڈل بنایا ہے، بیت اللہ دا کی بنایا ہے تے بنا کے رکھیا کتھے وے؟ نالی دے اوتے، کتھے رکھے؟ نالی دے اوتے، تے سامنے کنجر نچ رہے نے خسرے، خدا دی قسم جملے سخت ضرور نے پر حقیقت ہے، نہیں تے 12 نو موٹر سائیکل دا چکر کڈیو، بے پردہ عورتاں، دیوس قسم دے باپ، دیوس قسم دے بغیرت برا اپنی عورتاں نو ننگے منہ بازار پہاڑیاں ویکھن چ چلیے، پہاڑیاں ویکھن سیر کر آئیے۔ نبی پاک فرماندے نے ثلاثۃ لا يدخلون الجنۃ، اللہ کلی والدیہ والدیوس والرجال، ماں پیو دا نافرمان بندہ، بغیرت بندہ تے دیوس بندہ رب دی جنت چ نہیں جے وڑنا، پاویں مولوی ہوے، پاویں بابی ہوے، پاویں بریلوی ہوے۔ دیوس جڑا اپنی دھی نو، اپنی بہن نو، اپنی بیوی نو، اپنی ماں نو بغیر پردے تو بازار لے آوے یا غیر محرم دے سامنے لے آوے یا آن دی اجازت دوے، او دیوس ہے۔ انڈیا دے کالمے دین نے مولانا جرجیس انصاری حافظہ اللہ وہ آندے نے دیوس دا معنی ہے دلہ، دلال، بڑوا، جنہوں شرم نہیں آندی چٹی داڑھی ہے تے تھی نو کہندے تو سٹیرنگ تے بہ میں تیرنا اگے بہنا وا۔ اے ویکھیا جے کراچیوں کڑی آئی ہے اپنے غلط فرینڈ نو ملن، اپنے فرینڈ نو ملن اسلام آباد آئی ہے، وہ کتے ذہنی مریض سی، انہیں 3 دنوں چ انگلاں، پیر، ہاتھ، نک، کن سارا کچھ وکھرا وکھرا کر دیتا ہے۔ باہر چوکیدار ماں پیو نو فون کرتے رہے نے، وہ تہاڈی دھی روز چیکاں مار دی ہے، روندی ہے، نہیں انہاں دا آپس دا مسئلہ ہے، انہاں دا آپس دا مسئلہ ہے، وہ آپس سے یار دوست نے، خیر ہے۔ ہیں جی جدو نبی دے دین دا مذاق اڑاؤ گے، پردہ دل دا ہونا چاہیے، دل دا۔ اللہ نے پردے دے موضوع تے بولن دی توفیق دیتی، انشاءاللہ بیان کریں گے۔ دل دا پردہ، تو میرے نبی نالوں بہتا مرتقی پرہیزگار ہے،
مولوی صاحب پیار دے دیو خیر دھی لگتی ہے تھوڑی وہ بھڑی ہے. ہائے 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 اللہ دے نبی دے سامنے ایک عورت نے ہاتھ کیتا. اللہ دے نبی میں بیعت کرنی ہے. فرمایا میں محمد عورتاں نال ہاتھ ملاندا. اللہ دے نبی دیاں دو بیویاں بیٹھیاں نے اما جی عائشہ تے سیدہ حفصہ. نبی دا نبینا صحابی آیا نظر نہیں آندا عبداللہ بن ام مکتوم جن دی شان چ قرآن آیا ہے. قرآن عبس وتولى اللہ دے نبی علیہ السلام نے اپنی بیویاں نو ویکھیا تو نہ پردہ نہیں سی کیتا. فرمایا تسی پردہ نہیں کیتا. اللہ دے نبی تے نبینا ہے. فرمایا تسی نبینیاں تے نہیں مومنہ دیاں ماما. ساری کائنات دی غیرت کٹھی کر کے میں عائشہ دی جتی تو قربان کر دیا. ہاں جی کوئی نہیں جی دل دا پردہ ہوندا ہے. ہائے ہائے نبی دے دین دا مذاق. گل دور چلی گئی. روکو گے پیار میں بدنا لی انشاءاللہ. ایک شیعہ نے گجراں والے اج تو چند سال پہلے دی گل ہے بیت اللہ دا ماڈل بنا کے نا سوشل میڈیا تے اتنے جھنڈا لایا علم. ان دے خلاف پرچہ ہویا جلوس نکلے بھی انہیں بیت اللہ دی گستاخی کیتی. انہیں تے فیس بک تے کیتی تے اسی نبی پاک دی قبر دا ماڈل بنا کے اس جگہ رکھنے ہاں جس جگہ نو اللہ دے نبی نے دنیا دی گندی ترین جگہ بازار ہے. دنیا دی گندی ترین جگہ بولو ایک بار یاد ہو جائے. دنیا دی گندی ترین جگہ بازار. اوتھے نبی دا روضہ تے بیت اللہ دا ماڈل بنایا تے نال گانے چل رہے نے. جوان بچیاں نچ رہی نے. اور میری زبان تے یقین نہ ہوئے اے گوگل والوں دا اللہ بھلا کرے یوٹیوب والوں دا اے سرچ ماریو عید میلاد النبی تو سب کچھ نظر آ جائے گا. سارا سال مسیتے نہیں بڑھتا. کیوں؟ انہوں پتہ ہے مولوی کہندا ہے جڑا لائٹاں لاوے گا انہوں 80 سال دی عبادت دا ثواب ہوئے گا. اور تیرا بیڑا کر کے امت نو کیڑے پاسے ٹورنا پے. لیلۃ القدر دی فضیلت لائٹاں لان نال اے فضیلت ابو بکر نو نہیں سی پتا. نبی دے عمر نو نہیں سی پتا. نبی دے عثمان نو نہیں سی پتا. علی نو چراغاں کیتا ہے. جڑا عثمان مسجد نبوی چ چراغاں کروا سکتا ہے روشنی واسطے او نبی دی ولادت تے خوشی اندر چراغاں نہیں کروا سکتا. اسی انہاں نال بہتا پیار کرنے ہاں. چھڈو صحابہ کرام تو اگے آ جاؤ. کسی ایک تابعی دا نام لو, کسی ایک امام دا نام لو. امام ابو حنیفہ, امام شافعی, امام مالک, امام محمد, امام بخاری, امام مسلم, ترمذی, نسائی. اگے آ جاؤ. اور جن دے نا دی مہینے بعد 11ویں کھانے اس پیر عبد القادر جیلانی تو ثابت کرو. نبی پاک دی توہین جتنی ربیع الاول دے مہینے چ ہوندی ہے خدا دی قسم کسے مہینے چ نہیں ہوندی. اپنے ہاتھاں نال بنا کے اپنے ہاتھاں نال ٹائیے. نبی دا روزہ, نبی دی قبر, جنت دا ٹکڑا. تے اسی جنت دا ٹکڑا لیا کے نالیاں تے رکھے. جس نالی دے چھٹے کپڑے تے پہ جان اسی گھر چلے جانے ہاں کپڑے تبدیل کر کے نماز پڑھنی ہے. نالی دا پانی گندا ہے, تیرے کپڑیاں واسطے گندا ہے, نبی دے روزے واسطے گندا نہیں. اللہ سانو ہدایت نصیب فرما. اچھی کہہ دیو جن بھی انہاں کماں چ ملوث ویکھو گے بے عمل ہون گے. بے عمل جڑے نماز تو جان چھڑاندے ہون گے. کدی عمل والا بندہ اے پٹھے کام نہیں کرے گا. کدی عمل والا بندہ اے پٹھے کام نہیں کرے گا. او نبی دی سیرت نو اپنائے گا. نبی پاک نے خوشی کیتی ہے تے سال بعد نہیں کیتی. آپ نے ہر پیر والے دن کیتی ہے. رکھو روزہ, جاؤ سوار تے جمعرات والے دن کسے بھی بھابیاں دے مدرسے چلے جانا. استاداں بھی روزہ رکھیا ہوئے گا, شاگرداں بھی روزہ رکھیا ہوئے گا. نبی پاک سوار نو پیدا ہوئے نے فرمایا میں شکر اندر روزہ رکھنا سوار ہے جی. تے اسی کی کرنے ہاں سال بعد کٹھی محبت کٹھی کر کے شیطان دے ذریعے نبی پاک کو پہچان دی کوشش کرنے ہاں. نبی پاک فرماندے نے ایسا عمل جس عمل تے میری مور نہ ہوئی
اللہ عمل سمیت جہنم وچ سٹ دے گا. میں چرسا نو آخیا سی رد بدت بدت دے رد تے جمعہ رکھیے پر آندے نے پہلے شان تے پڑھا لو پھر رد بدت تے انشاءاللہ تانوں دساں گے بدت کیا ہے اور بدت دی تعریف کیا ہے. سونے نالوں سونا عمل ہوے نا اتے نبی دی مہر نہ ہوے تے خدا دی قسم اللہ نے عمل سمیت جہنم میں سٹ دینا. ہر جمعے سنتے ہو نا کلو بدعت ضلالہ و کلو ضلالۃ فی النار. گل دور چلی گئی. اللہ دے نبی پاک علیہ السلام دے بال مبارک برکتاں والے اما جی ام سلمہ فرماندیاں نے میرے کو نبی پاک دیاں زلفاں دے چند بال مبارک موجود نے. مدینے دے اندر جدوں کسے بچے نو نظر لگ جاندی یا کوئی بیمار ہو جاندا اپنے گھروں پانی لے کے آندا میں نبی پاک دے والا والا پانی اس پانی دے اندر ملا دیندی اس پانی نو استعمال کیتا جاندا اللہ نبی دے والاں دی برکت دی وجہ تو شفا دے دیندا. اے نبی پاک دے وال شفا والے دوجی روایت پاک حضرت خالد بن ولید فرماندے نے او مسلمانوں میری ٹوپی اللہ اکبر اللہ جنگ دے دوران لڑدیاں مسند احمد دی روایت پاک غور کرو جنگ دے دوران لڑدیاں خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اللہ آپ دے سر مبارک تو آپ دی کیپ گر گئی لبدی نہیں پئی. حضرت خالد بن ولید سپاہ سالار نے کمانڈر نے آندے نے فوجیو باقی کام بعد اندر کرنے نے پہلے میری ٹوپی لب کے لے آؤ میری کیپ لب کے لے آؤ. جدو فوجی کیپ لے کے آئے پاٹی پرانی ٹوپی کئی جگہ تو ٹانکے لگے ہوئے نے کئی سال پرانی ٹوپی. حضرت خالد بن ولید نو فوجی آ کے آندے نے خالد اس ٹوپی پیچھے اتنا ٹائم ضائع کیتا ہے کی خصوصیت اس ٹوپی دی. حضرت خالد فرماندے نے بیلیو اللہ نے مینوں نبی پاک نال عمرہ کرن دی سعادت دیتی. نبی پاک نے طواف کیتا نبی پاک علیہ السلام نے طواف کیتا میرے نبی پاک نے صفا مروہ کی تھی میرے نبی نے زمزم کیتا میرے نبی نے اپنی حجامت مبارک کروائی ہے میرے نبی دے سر دے بال اترے نے میرے نبی دی پیشانی دے بال اترے نے میرے نبی دیاں یاراں میرے نبی دے بالاں نو جمع کرنا شروع کیتا. اوے لوکو میں بھی اپنے نبی دی پیشانی دے چند وال پکڑے اپنی ٹوپی دے اندر سلائی کر لے اس ٹوپی دے وچ میرے نبی دے وال نے میرے نبی دے وال نے. اوے جیڑی جنگ اندر پا کے جانا وا اللہ نبی دے والاں دی وجہ تو فتح عطا کر دیندا ہے. اللہ دے نبی فرماندے نے میری وجہ تو اللہ فتح دیندا ہے. بعد اندر لوکی پوچھیا کرن گے اس لشکر کوئی نبی دا یار ہے دسیا جائے گا ہے فرمایا اس یار دی وجہ تو اللہ برکت دے گا. پھر پوچھیا جائے گا اس لشکر دے اندر میرے نبی دے یار نو ویکھن والا کوئی ہے اللہ ان دی وجہ تو فتح عطا کرے گا. کون کہندے بڑے بھرا دے برابر سمجھدے نے اسی سمجھنے ہاں یا ساڈے تے الزام لگان والے اپنے باپ دی جتی وچ لکھو ہاں اپنے پیو دا نام جے اسے جتی نہ تہاڈی مرمت نہ کرے لوکاں ویکھ کے کہنا اے حلال دا نہیں ابے دا نام جتی چ لکھی پھردا ہے تے ابے دی جتی. ہائے تو اپنے پیر دی گستاخی برداشت نہیں کردا آمینہ دے لال دی گستاخی برداشت کرنے. اے تے میرے نبی دیاں زلفاں دا ذکر میرے نبی دے پسینہ پاک دا ذکر. اوے مسلمانوں میرا پسینہ بو والا میرا پسینہ جراثیماں والا وڈے تو وڈے مولوی دا وڈے تو وڈے پیر دا وڈے تو وڈے مرشد دا پسینہ اللہ سمیل لائے گی جراثیم ہون گے پر میں نبی دے پسینے تو قربان جاواں. حضرت انس فرماندے نے اللہ دے نبی کلولا کرن واسطے کلولے دا معنی ظہر دی نماز تو بعد تھوڑی دیر سونا پر آپاں تے اٹھدی زور ٹائم ماشاءاللہ جی سانو یہ سنت پوری کرنی پی جائے تے ظہر پڑھ کے پھر سو جاؤ ظہر ٹائم اٹھو تے ظہر ٹائم پھر سو جاؤ. اللہ سانو فطرت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما. پیچھے اتوار والے دن میں راول پنڈی دا ایک علاقہ ہے چکری
اوتھے درس واسطے گیا تے مغرب دا درس انج لگدا سی بے ایتھے پتہ نہیں کوئی بمب چل گیا، انج لوگ نہ بازاراں چ نظر نہ گلیاں چ، بالکل سناٹا۔ میں پوچھیا خیر ہے اے اج ہی ہویا؟ آندے جی نہیں، مغرب دی اذان ہونی ہے تے شٹر بند، فجر دی اذان ہونی ہے تے شٹر تاں، تے آپے اپنا ماشاءاللہ برکتاں بھی تے پھر بہتیاں نے نا اپنے چ۔ اللہ دے نبی پاک دا پسینہ حضرت انس فرماندے نے لوگو نبی پاک چمڑے دے بستر تے آرام کر رہے نے، آپ دے ماتھا مبارک تے پسینہ آیا۔ ساڈے گھر دے اندر ایک عورت ہے، انہیں جلدی نہ لے کے شیشی پکڑی، میرے نبی دا پسینہ جمع کرنا شروع کیتا، میرے نبی دی آنکھ مبارک کھل گئی۔ میرے نبی فرماندے نے بی بی کی پئی کرنی ہے؟ اللہ دے نبی تہاڈا پسینہ جمع کر رہی ہاں۔ فرمایا کیوں؟ فرمایا سونیا تہاڈا پسینہ خوشبو واسطے استعمال کری دے۔ کادے واسطے؟ صحابی رسول تے نبی نے انہوں پوچھ دینے تو نبی پاک نو لبنا کیویں میں؟ آندے آپ دی خوشبو دی وجہ سے۔ صحابہ کہندے نے نبی پاک نو کدی لبن دی لوڑ نہیں سی پئی، جدروں خوشبوواں دے ہلے آ جاندے سانو لگ پتا جاندا بھی آمینہ دے لال ایتھے ہی تشریف فرما نے۔ اللہ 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 اکبر اللہ اللہ میں قربان جاواں، ذرا غور کریو، شیر سنان نو دل کر دے پر ٹائم اجازت نہیں دے رہا۔ حضرت رسول اللہ دی بیوی فرماندیاں نے صحیح مسلم دے اندر اسی نبی پاک دا پسینہ شفا دے طور تے استعمال کریدا۔ آگے نبی پاک دے لباب پاک دے بارے دو تین حدیثاں اللہ نے زندہ رکھیا، آپ دے ہتھاں دیاں برکتاں، آپ دے پیراں دیاں برکتاں پھر کتے بیان کران گے۔ اج آپ دے تھوک مبارک دا ذکر کر دیا۔ اللہ اکبر اللہ اللہ دے نبی دے تھوک مبارک نو اللہ نے برکتاں والا بنایا، اللہ نے شفاواں والا بنایا۔ تمہیں روایت بخاری اندر نے پہلی روایت غزوہ خیبر دا موقع سنیا جی نا، اگے بھی حضرت علی دی شان چ علی دی آنکھاں چ درد، میرے نبی نے اپنا تھوک مبارک لگایا، اللہ نے شفاواں دے دتیاں نے۔ اج میں بولاں تسی بولو تے جراثیم تے بیماریاں تے کرونا شریف ون سمنیاں بیماریاں، پر خدا دی قسم میرے نبی جدوں تھوک پھینک دے نے، صحابہ میرے نبی دا تھوک اپنے ہتھاں تے مل کے اپنے جسم تے لگا لے، آپ دے وضو دے قطرے زمین تے گرن نہیں دیندے۔ اوے مسلمانوں دجی روایت پاک اللہ دے نبی اپنے حجرہ اپنی مسجد دے ممبر تے اپنی مسجد دے ممبر تے چڑھے ہوئے نے، میرے نبی دے یار بیٹھے ہوئے نے، اللہ دے نبی فرماندے نے او بیلیو مدینے دی نکر تے ایک قلعہ ہے جتھے ابو رافع بے ایمان رہندا ہے، مینو آئے روز گالیاں کٹ دے، کون ہے جنہ میرا بدلہ لے کے آئے؟ حضرت عبداللہ بن عتی کھڑے ہو گئے، میرے نبی دے دو تین ساتھی ہور کھڑے ہو گئے، سونیا اسی تہاڈا بدلہ لے کے آواں گے، اس جہنمی دی گردن اتار کے آواں گے۔ حضرت عبداللہ فرماندے نے اسی اوندے بستی دے بالکل قریب جا کے چلے گئے، بستی نو چار دیواری ہے، بستی نو بہت بڑا گیٹ لگا ہوئے، کوئی عام بندہ بستی دے اندر نہیں جا سکدا۔ آندے نے میں ایک ترکیب چلی بھی ہن اندر جانا تے کیویں جاواں، میں انج بیٹھ گیا جویں قضائے حاجت واسطے بندہ بیندا اپنے سر تے چادر لے لئی، مغرب دا ٹائم ہویا، چوکیدار آواز مار دے جیڑا بھی یہ جلدی اندر آ جائے میں کنڈی مارنی ہے۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو میں اسی طرح اندر وڑ گیا، ہن میں رات ہونے کا انتظار پیا کرنا۔ عبداللہ ایک گلی دے اندر چھپ کے بیٹھ گئے۔ حضرت عبداللہ فرماندے نے ابو رافع تین منزل والے گھر تے رہندے، پہلی منزل دوجی تیجی منزل شراب خانہ بنے، پہلے بہ کے شراب پیندا رہا، جوا کھیڈدا رہا، جوے خانے دیاں بتیاں بند ہوئیاں، چراغ بند ہوئے، یہ اپنے کمرے چلا گیا۔ فرمایا میں پہلی منزل دیاں پوڑیاں چڑھیا، اندروں کنڈی ماری ہے،
دوجی منزل دیاں پوڑیاں چڑھیا اندروں کنڈی ماری ہے تیجی منزل دیاں پوڑیاں چڑھیا اندروں کنڈی ماری عبداللہ اے لوکی پوچھتے نے جدو بندہ کوئی واردات کرن جاندا ہے کوئی قتل و غارت کرن جاندا ہے اللہ کنڈیاں کھول دے واپسی دا راہ بناندا ہے تو کنڈیاں کیوں ماری جا رہے ہیں حضرت عبداللہ فرماندے نے میرے دل دے اندر خیال آیا اگر قتل کر دیاں لوکاں نو پتہ لگ بھی جاوے میں اس بے ایمان نو مارن آیا وا میں پھڑن تو پہلے پہلے اس بے ایمان دی گردن لا دیواں میریاں پاویں بعد اندر اکھاں کٹیاں جاون میرے ہاتھ کٹ دیتے جاون میرے پیر کٹ دیتے جاون کوئی مسئلہ نہیں پر نبی دے گستاخ نو میں جہنم دے اندر پھینک دیواں حضرت عبداللہ فرماندے نے میں بوئے دے باہر پہنچیا ابو رافع اپنی بیوی دے نال آرام پیا کر دے آندے نے میں دل چ خیال کیتا اوے عبداللہ اگر انج آواز مارے گا انہیں باہر نہیں آنا بلکہ انہیں روڑا پا دینا ہے آپ فرماندے نے میں آواز بدلی ایک مظلوم بن کے آواز بدلی اوے ابو رافع مینو بچا ابو رافع مینو بچا ابو رافع مینو بچا ابو رافع کنڈی کھولن لگے گڈی بول کے آندی ہے باہر نہ جاویں اے آواز اندر تیرے خون دی بو آ رہی ہے ابو رافع نے کنڈی کھولی ہے اس مظلوم دی مدد کرنے واسطے باہر آئے حضرت عبداللہ نے تلوار کٹی وار کیتا وار لگا ضرور ہے پر اتنا کاری نہیں لگا کہ بے ایمان مر جاوے آپ فرماندے نے ابو رافع نے روڑا پا دیتا میرے دل اندر پھر ایک خیال آیا ترکیب آئی اللہ فرماندے نے نا وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ حضرت عبداللہ فرماندے نے میں اپنی آواز نو پھر بدلیا میں کہنا ابو رافع اوے کون ہے جڑا تینوں قتل کرنے واسطے آئے آ میرے قریب آ تینوں بچا لواں حضرت عبداللہ فرماندے نے اے نبی دا گستاخ میرے قریب آئے میں سر دے والا تو پھڑ کے تلوار پیٹ دے اندر ماری ہے پھر گردن تے ماری ہے پر اجے بھی مینوں سکون نہیں آیا اجے بھی مینوں سکون نہیں آیا آندے نے میں پہلی منزل دی پوڑی اتر رہا ہاں دوجی جدوں میں تیجی منزل دیاں پوڑیاں اتر رہا ہاں میرا پیر پھسل گیا میری لت ٹوٹ گئی میں ٹوٹی لت لے کے پھر بھی وہ بستی دے اندر بیٹھا رہا جنہ چکر اعلان نہیں سندا اندے قتل دا اعلان نہیں سندا میں پاویں پھڑیا جاواں لت ٹوٹی ہے میں ایتھوں نہیں جانا فجر دی نماز دا ٹائم ہویا اعلان کرنے والا اعلان کر دے اوے بستی والے رات دے اندھیرے اندر تواڈے سردار نو کوئی قتل کر گئے حضرت عبداللہ فرماندے نے میرے سینے تے ٹھنڈا پے گئیاں میں ٹوٹی لت لے کے دوڑدا مسجد نبوی آیا میرے نبی تشریف فرما آ کے آنا سونیا میرے ماں باپ قربان جاون ابو رافع دی گردن اتار دیتی ہے اوے لاہوریو میرے نبی نے متھا چومیا ہوئے گا سینے نہ لایا ہوئے گا عبداللہ بڑا چنگا کام کیتا ہے اللہ اکبر اللہ نبی دا گستاخ ایک ہی سزا ہے گردن اتار دیتی جاوے اللہ نے نبی جی پر میری لات ٹوٹ گئی ہے سجی لات ٹوٹ گئی ہے میری اللہ دے نبی فرماندے نے عبداللہ اپنی لات نو سیدھیاں کر صحیح البخاری اندر واقع ہے حضرت عبداللہ نے اپنی لات سیدھی کی تھی او مسلمانوں میرے نبی نے یوں ہاتھ لب کھولے اپنا لباب پاک نکالے اپنا تھوک مبارک نکالے حضرت عبداللہ دی ٹوٹی ہوئی لات تے لگائے عبداللہ اٹھ کے ٹرے نہ حضرت عبداللہ اٹھ کے ٹرن لگ پے آندے نے لوکو نبی دا تھوک لگن دی دیر مینوں آپ نو نہیں پتا کہ لت سچی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی بخاری دی ایک اور روایت قرآن تو بعد سنیاں دی مسلمانہ دی بخاری اچھی بولو قرآن تو بعد اور نہیں بول دے قرآن تو بعد جنہاں نو شاکے چوپ رہو باقی بولو قرآن تو بعد
کئی نے ابو طالب نو مسلمان بنان دے چکر وچ بخاری دا انکار کر دیتا ہے. کیڑی بخاری؟ بیروت والی بخاری، انڈیا دی بخاری یا پاکستان دی بخاری؟ جی میں اللہ دے قرآن اندر شک کوئی نہیں، اس طرح نبی دی صحیح حدیث اندر بھی شک. جنہوں نبی جنت وار دے کوئی کڈ سکدا ہے، تے جنہوں نبی جہنم وار دے انہوں کوئی کڈ سکدا ہے؟ حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک کو آئے غزوہ خندق دا موقع، میرے نبی نو آ کے آندے نے سونیا کئی دنوں تو روٹی تسی نہیں کھاتی، پیڑ تے پتھر بنے ہوئے نے، صحابہ نے ایک ایک بنے نے، تسی دو بنے نے، میرے گھر ایک چھوٹا جہا لیلا بجا ہے، میں ذبح کرنا 2-3 کلو آٹا ہے، اپنی بیوی نو کہنا پکاوے، تسی آ جاؤ نال ابو بکر و عمر آ جان، 2-3 یار آ کے دعوت کھا لو. میرے نبی نے حضرت جابر دا ہاتھ پھڑیا، میرے نبی فرماندے نے بیلیو اج دی روٹی آپا جابر ول کھانی ہے 1400. کنے 100؟ بولے کنے 100؟ 14. حضرت جابر کھاندے نے میرے تے ایک باری پسینے چھٹ گئے بھی میں دوواں تیناں بندیاں دی روٹی دا آکھیا. گھر آئے آ کے آندے نہیں اللہ والیے نبی پاک نے تے پورے لشکر نو دعوتاں دے دتیاں، ہن کی بنے گا؟ اگوں بڈھی سی اللہ والی، اللہ والی، فیس بک والی نہیں، یوٹیوب والی نہیں، انٹرنیٹ والی نہیں، اللہ والی، اللہ والی. آندھی جابر توں کیوں پریشان ہونا ہے؟ دعوت دین والا نبی ہے، نبی جانے یا نبی دا خدا جانے. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اوے جابر جنہ چکر میں نہ آواں آٹا پکانا شروع نہیں کرنا، ہانڈی نو چولہے تو نہیں اتارنا. او مسلمانوں میرے نبی فرماندے نے روٹیاں پکان والیاں اور بھی بلا لو. میرے نبی نے اپنا تھوک مبارک نکالیا، جابر دی ہانڈی اندر ڈالیا، نالے آٹے اندر ملا دیتا، روٹیاں پکدیاں جا رہی نے، سالن کھاتا جا رہے. میرے نبی دے بیلی فرماندے نے اوے لوکو 1400 صحابہ دا لشکر رج کے روٹیاں بھی کھادیاں بوٹیاں بھی کھادیاں، نہ روٹیاں مکیاں نہ ہی بوٹیاں مکیاں. فرماندے نے ہانڈی ول ویکھیا تے اونج دی اونجی، ہانڈی وال ویکھے تے ہانڈی کٹی نہیں. ایک اور روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آخری روایت غور نہ سنو. آپ فرماندے نے میں کئی دنوں تو بھوکھا، ہائے کئی دنوں تو بھوکھا. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. میرے نبی دے یار اوے بھوکھیاں رہ کے بھی نہ شکری کر دے تے آپاں رج کے بھی کھا کے پھر کہنے صحیح نہیں پکی، پھر بھی نہ شکری. حضرت ابو ہریرہ فرماندے نے دودھ دا پیالہ آ گیا، آندے نے میں خوش ہو گیا، میں بیٹھا نبی پاک بیٹھے نے، اللہ دے نبی پین گے تے بعد چو میں رج رج پیواں گا. میرے نبی فرماندے نے ابو ہریرہ جی سونیا فرمایا جڑے مسجد نبوی اندر تانے بلم بیٹھے ہوئے نے میرے بیلیاں نو بلا لیا، میں دودھ دی دعوت کراں، دودھ دی دعوت. حضرت ابو ہریرہ فرماندے نے میرا منہ بن گیا، ایک پیالہ دودھ دا بنے گا کی؟ میرے نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ مبارک لگائے، چلو پینا شروع کر دیو. سارے صحابہ پیندے جاندے نے. حضرت ابو ہریرہ دی باری آ گئی، دودھ دے پیالے دے اندر کمی نہیں آئی. میرے نبی فرماندے نے چل بلیاں دے باپ ابو ہریرہ چل دودھ پی. حضرت ابو ہریرہ فرماندے نے میں پیتا. میرے نبی فرماندے نے ہور پی. میں پھر پیتا. فرمایا ہور پی. آندے نے تیجی واری میں اتنا رج کے پیتا انج لگتا سی میرے نوہاں چو دودھ باہر آ جائے گا. میں کیا سونے بس ہو گئی. حضرت ابو ہریرہ فرماندے نے رب محمد دی قسم دودھ دا پیالہ جنہ نبی پاک نے بیلیاں نو دتا سی اونے دا اونا ہی میرے مصطفیٰ کو واپس آ گیا. ہیں جی میرے نبی دے لواب دیاں برکتاں اللہ نے زندہ رکھیا. آپ علیہ السلام دے ہتھاں دیاں آپ دے پیراں دیاں برکتاں
اگلا جمعہ میں نہیں پڑھانا، کنہیں پڑھانا چاہتا؟ حضرت مولانا حافظ محمد طیب صاحب انشاءاللہ پڑھان گے. اس تو اگلے جمعے نبی پاک دی وفات پاک، پھر اگوں ذکر مصطفیٰ، فکر مصطفیٰ، اخلاق مصطفیٰ انشاءاللہ 2 3